یہ سب وہ انگریزی ملا نے. کوئی بھی یاد رکھنا میری گل، یہ اندر اسلام دا مذاق ہے، استہزاء ہے. ہوں جدوں قبر دا عذاب وکھاؤ گے تو جہے انگریز نے یا جن وہ پارٹ ادا کرنا ہے وہ فرشتے بنن گے. ایمان نال دسو، کمینہ کافر پاک فرشتے دی شکل بنے، پھر پاک فرشتے نو کس شکل چ وکھاؤ گے؟ فرشتے اللہ دے جڑے نے انہاں دی تے شکل ہی عجیب ہے، انہوں وکھانا شکل کافر دے. یہ فرشتیاں دی توہین، دین دا مذاق، پھر اللہ تعالی دا عذاب ایویں جویں یہ وکھان گے. یہ تے لوکاں نو دلیر کرنا ہے، دلیر اللہ دے عذاب تو نڈر کرنا ہے کہ لوگ سمجھن گے یار جویں آ وچ فلم وچ وکھاندے نے ایویں دا ہی ہونا ہے. یہ تے خیر مڑ پچا لان گے. تے رب تعالی دا عذاب قبر دا، اوتھے دا ایک سپ اژدہا جدو ڈنگ ماردا ہے، حدیث پاک کے چاہندا ہے بندہ ختم ہو جاتا ہے پھر جڑ جائے. اور حدیث پاک کے چاہندا ہے کہ وہی سپ اگر خالی پھوک مارے زمین دے اوتے سبزہ اگنا بند ہو جائے. ایڈا شدید عذاب جڑا لعنتی دے پتر اس نال مذاق کرتے پے. یہ کفر چٹا ویکھن والے تے نکاح نہیں رہنے. ہاں جڑے ویکھن وکھاون والے کافر مرتد انہاں دے نکاح نہیں رہنے. جنیاں فلماں بنیاں پھردیاں کوئی حضرت یعقوب علیہ السلام وچ وکھاندے پھردن، کوئی نبی پاک دی سیرت دی میسج فلم ہے، یا اس طرح دی جنیاں فلماں ہیں نبیاں رسولاں جنت دوزخ قبر دے عذاب سب ویکھن والے کافر مرتد نے. جڑے جڑے ویکھن گے اپنے نکاح دوبارہ کرنا، اگر ویکھی بیٹھے نے وہ توبہ کر کے پھر نکاح دوبارہ کرنا اپنے. بھائی جنہاں کول آئے بیٹھے ہیں درویش نے، انہاں دا کم ہی اللہ تعالی دے فضل نال اللہ تعالی دے مبارک نام دے کاغذاں نو محفوظ کرنا ہے. وہ پوچھ رہے ہیں کہ کاغذ اشتہارات وغیرہ چھاپ کے کندھاں تے لاؤنے یہ وہ. اے حضرت صاحب ایڈی وڈی توہین ہے کہ جیڑی حد بیان تو باہر ہے کہ ادھروں ٹٹی دی نالی ہے تو ادھروں اشتہار ہے اللہ رسول دے نام دا. بڑا کفر پھیلا، بڑی توہین ہو رہی ایمان. وہی مبارک نام تھلے نالیاں چ رلدے پھردے نے. یہ ہوئی قہر خدا دا پینا ہے. پتہ نہیں ساڈے تے کی کچھ عذاب آنے نے. یارو کوئی جلسہ نہ ہوگا نا اللہ رسول دے نام دی عزت ہو جاوے کہ جلسیاں تو